شکل بنائے تے جسے شکل بنائے پر جس کاریگر نے او کڑا وے بنایا جس کاریگر نے او کڑا وے بنایا تے قیمت لسیا اے پورے محمد او پان کرے سڑا ہے جورے او پان کرے سڑا ہے جورے آوی آوی ہے ناجر لاوی آوی آوی ہے ناجر لاوی تے میرے آؤ دل دارا سجن بن کے داغ نہ لاوی پر سیف الملوکا ہے یارا سیف الملوکا ہے یارا سہیل گجر صاحب ڈنگرے جس وقت میں سان والا نے توڑا نا پہ سننا تو جو کرنی باندھا سالک نال کان نہ لاؤ میرے بابے دے کلام الگور کرو پلیز توڑی بڑی مہربانی تو سے سہیل گجر ہو ڈنگے جو ڈنگے کاٹنے گجر اے آوی آوی اے ناجر لاوی آوی آوی اے ناجر لاوی پر دسی جات اے حسن دے پور محمد بخشاؤ تے کر کے آس اے چمن دے تے کر کے آس اے چمن دے او بے غرزہ کے عرض کے کرنی ہو بے غرزاں کے سان والے ہو عرفے پھڑی لکھیا اے بے غرزاں کے عرض کے کرنی پر کیتی عرض نہ ہے من دے تسر کھنڈ ایک واندے مورا پر وہ سجن کس کام دے وہ سجن کس کام دے پر نارو چلیے ہے گرما سڑیے نیلارو چلیے چوری رونا آپ فرماتے ہیں نارو چلیے اے کرما سڑیے تے کرلا صبر اے صدانے پہ پروان یاری لاکے تے پہندے نے دکھ سینے اور ڈاڈنا اے یاری لاکے اور ڈاڈے نال اے یاری لاگے تے پہندے نے دکھ سانے پر جلا دکھاں وچ او میرا دل بار راضی او جلا دکھاں وچ او میرا دل بار راضی تے انہاں دکھاں تو
اے سکھ وارے دکھ قبول محمد بخشا اج راضی رہن پیار اج راضی رہن اے دکھ قبول اے محمد بخشا اے دکھ قبول اے محمد بخشا پر راضی رہن پیار تے یار باج اے آرام نہ آوے او یار باج اے آرام نہ آوے تے جچر نہ پوئیے اے جڑ کے شہزادہ اے مڑ کے او گگڑ باغ اے دیتی نہیں آیا تے اجے شہزادہ اے مڑ کے تے رات پئی آؤں میں دردانوں رات پئی بوکڑا لیا نیند پیاری اے آئی پریانی ساندے محمد بخشا تے جنہ پرید لگائی او جنہ پرید آنی ساندے محمد بخشا آنی ساندے محمد بخشا تے جنہ پرید اے لگائی پر یاری یاری اے یار کوئی کوکے یاری یاری ہر کوئی کوکے پر میں میاں کھانا اے یاری حسین تے جنہ لگا آئی یاری سر دیتا سجنا سر دیتا پر سینوں کی تھی سر دیتا پر سینوں کی تھی تے انہاں غازیاں شیر جوانا بچانے دین محمد بخشا دے گے سرا نظرانا دے گے سرا نظرانا سرکار قربان جان ادب دے شہنشاہ تھی بابا جی غریب نواز کتب الکتاب میاں محمد صاحب رحمت اللہ علیہ آپ دا اس مقام دا سخن کہ جس وقت لاجپال بابا جی کیونکہ میاں صاحب شاعر دینا اللہ دے ولی سان تو میں پہلا دس چکا خوشی تے غمی تے جنگل وچ مسجد وچ مندر وچ جتھے دل ہے تسے میاں صاحب دا کلام پڑھ سکتے ہو کوئی دنیا دی طاقت نہیں تو انہوں آگ سکتی کیونکہ سرکار دے کلام دے وچ ساری گل اللہ تے اللہ دے محبوب اور پیرا شاہ قلندر دمنی سرکار دیئے بت تے روح دا چگڑا ہے تے سرکار رومی کشمیر میاں صاحب رحمت اللہ علیہ بعض لوگ آختے ہیں او جی کھڑی شریف والے شاعر سان لیکن میرا دل اس گل نو نہیں مندا کیونکہ میاں صاحب کخ دے ولی صاحب
میاں محمد صاحب رحمت اللہ علیہ